يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. الله الله ربي لا أشرك به شيئا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے. وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے. وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا علی کل شیء قدیر علام الغیوب علیم بذات الصدور فعال لما یرید. درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڑی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا اللہ میری اور تہاڑی طرفوں اپنے آخری پیغمبر آخری نبی آخری رسول تے اللہ درود و سلام پہنچائے. اکاڑے وچ آمین دا رواج مکتے نہیں گیا کرے مک گیا ہے گیا پھر کہہ دیو یار آمین. ساؤنڈ والے بھائی نو میں ایک کوئی ریکویسٹ کراں گا کہ تھوڑی جی آواز میرے تک کم از کم تھرو آ جائے اور ایکو جڑی ہے میں تھوڑی جی نامعلوم جی اگر ہو سکے تو بالکل بند بھی کر کیتی جا سکتی ہے. سمپل سپیکر اللہ جزائے خیر عطا فرمائے.
میرے بھائی دی اللہ کاروبار اندر، جان اندر، مال اندر اللہ برکتاں فرمائے۔ جن دوست احباب نے ماشاءاللہ اس جگہ تے اپنی حاضری یقینی بنائی ہے، اللہ سب دی تشریف آوری حاضری نو قبول فرمائے۔ میرے پیارے بھائیوں، میں انشاءاللہ العزیز چند گزارشات انتہائی مختصر وقت دے اندر کرانگا، اور میرا آج دے اس عظیم الشان فقید المثال پروگرام دے اندر میں ساؤنڈ والے بھائی واسطے پھر دعا کرانگا کہ اللہ انہوں جزائے خیر عطا فرمائے۔ ایک تو دو پوائنٹ صرف آواز اچھی ہو جائے، باقی کچھ نہیں کرنا انشاءاللہ۔ میرے بھائیوں، میرے پیارے بھائی، جزاک اللہ، عبد السمیع اکاڑوی رحمت اللہ علیہ، شیخ الحدیث والتفسیر مولانا عبداللہ یوسف رحمہ اللہ دنیا تے نہیں رہے، اور یہ تسلسل یہ سلسلہ جاری و ساری یہ دعا فرماؤ کہ ساڑھے جتنے بھی آئیس و اقربہ دنیا تو جا چکے نے اللہ سب دی بخشش اور مغفرت فرمائے۔ عبداللہ ظہیر انہوں نے بھی اللہ شفا دے، اور دیگر احباب آصف اور میرے پیارے بھائی حافظ بلال اور بھائی محمد آصف صاحب، ٹیلر ماسٹر عبداللہ ظہیر صاحب اور عبد السمیع دی اولاد نو اللہ نیک بنائے، اللہ انہوں کو زیادہ تو زیادہ دین دا کم لے۔ میں چند بات عرض کرنیاں نے کہ میرے پیغمبر، میرے آقا، میرے پیارے نبی، آخری نبی جناب محمد، ٹھنڈ پا دیو، گلہ نہ روے، میریاں غیر حاضریاں بے شک رہیاں نے، لیکن آج ثبوت دے دو اپنے بیٹھن دا، اور میں بڑی محبت بڑا پیار لے کے تواڈے تک پہنچیاں۔ میرے پیارے بھائی، میرے انتہائی مشفق اور شفیق بھائی مولانا ذیشان الہی صاحب وسیرہ تو ماشاءاللہ تشریف لے آئے، جلسہ اس جگہ تے، اور رابطہ بار بار حافظ بلال صاحب، ذیشان صاحب اور سعید رضا صاحب، اور اسے طلع عبداللہ ظہیر صاحب، میں تمام دوستانوں جڑے تشریف لے آئے ہو، میری دعائے شاہا دن دگنی رات چوگنی انہا ساریاں نو ترقیاں عطا فرما دے۔ توجہ کرنا بات وال، میرے پیغمبر دی آمد، میرے نبی دی ولادت، میرے پیغمبر دی تشریف آوری، میرے پیغمبر دا آنا مہینہ ربیع الاول دا، ربیع دا مطلب بہار، اول دا مطلب پہلی بہار۔ ذرا محبت دا اظہار کرو، لوگ نچ ٹپ کے کر رہے نے، لوگ بیت اللہ دا ماڈل بنا کے او دے چار چفیرے ڈانس کر رہے نے، خسرے نچا رہے نے، اور یہ کہہ رہے نے کہ اس کے مصطفیٰ اندر تمال پاؤ۔ میرے بھائیوں، میں کچھ نہیں کہاں گا، ضرور کہاں گا کہ درود دی چھل آ جائے، انشاءاللہ رحمت بھی ہوئے گی، بہار بھی آئے گی، اور اللہ اپنا کرم تے فضل بھی کرے گا تے رحمت دے دروازے بھی کھولے گا۔ ذرا محبت نال کہو محمد صلی اللہ علیہ وسلم۔ توجہ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا تے قرآن دی تلاوت کرا۔ میرے پاک پیغمبر علیہ السلام جس مہینے تے اندر آئے نے، مہینہ ربیع الاول، میرے عقیرہ دن سوموار دا، اور پیدائش دی تاریخ تے اختلاف کرن والے آؤ، بہت سے زیادہ اختلاف کیتا، بلکہ بعد نے مہینے تے اندر بھی اختلاف کیتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دلائل النبوت دے حوالے نال، میرے پاک پیغمبر علیہ
السلام آئے نے مہینہ ربیع الاول دا دن سوموار دا میرے آقا 12 تاریخ ربیع الاول میرے آقا توجہ کرنا انہا لفظ عمل تے میرے پاک پیغمبر علیہ السلام آ رہے نے عام الفیل دائے سالے میرے آقا میرے آقا دی آمد پروردگار نے اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین ماشاءاللہ اکاڑے والو چاہے اسٹیج ہے چاہے تسی ہو میں قرآن پڑھنا چاہنا یقین کرو محبت نال اور پورے پیار نال میں قرآن دی تلاوت کرنی چاہنا تے میں ایک کوئی گل چاہنا نہ کھان دا نہ پین دا نہ دوجا نہ تیجا نہ چوتھا کوئی لالچ نہیں ایک لالچ ضرور ہے کہ آج کہہ دو یار پھر کبو حضرہ ساؤنڈ ماسٹر بھی آج یقین کرو وفادار ہے اللہ دی وفات برکت فرمائے سارے ایک باری آمین کہہ دے عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آئے نے میرے آقا کون کہندہ اور کیڑا بدبخت بے ایمان کہندہ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ولادت میرے آقا او دا چاہ کوئی نہ او دیاں خوشیاں کوئی نہ قل بفضل اللہ و برحمتی و بذالک فلیفرحوا میرے آقا خوشیاں انہوں جنات اسینے آتے اندر میرے اللہ نے ایمان رکھے میرے آقا راضی کون نے جناتیاں دلاتے اندر عقیدہ توحید آگے جنہاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی ادامن المحبت کر لئیے اور سہونی سہونی تیری ہر ادا سہونے آؤ فلکا والے پیا کھن مرحبا سہونے آؤ میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام دی ولادت دے موقع تے ہر کوئی خوش ہو رہے آوے کون ہے جیڑا اپنے کنبے تے اندر اپنے قبیلے تے اندر کوئی آن والا آوے تے او دیاں خوشیاں نہیں کردہ میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے دنیا اندر سر تے باپ کوئی نہیں رب دے قرآن دی تلاوت کراؤ بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرت خیر لک من الاولا ولسوف یعطیک ربک فترضا علم یجدک یتیما فآوا یہ کون آیا آج دنیا اندر تے ہویاں گلی رسنایا میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آئے نے اتنوں خبرہ ملیاں سردار ابو لہب تک اطلاع جاندیاں نے میرے آقا پیغام ملے میسج ملے اللہ تینوں پتیجا عطا کیتا عبداللہ دے گھر دے اندر اللہ نے بیٹا پیدا کر دیتا یتیم دنیا تے آیا سردار ابو لہب خوش ہویا میرے آقا اس طرح خوش ہویا جس طرح ایک چاچے نو ہونا چاہیدہ سی میرے آقا چچا بڑا راضی ہویا اپنی لونڈی نو آزاد کر دیتا وے آکھے یا جی سچی گل لے تے جا میں تینوں آزاد کیتا یہ خوشیاں منائیاں محمد بن عبداللہ دیاں میرے آقا خوشیاں منائیاں آمینہ دلال دیاں خوشیاں منائیاں سردار عبدالمطلب دے پوتے دیاں میرے آقا راضی ہو گیا خوش ہو گیا اور مسلمانوں سرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ پر انوار ویکھے آؤ یہ سردار عبدالمطلب نے آکھے آؤ یہ دیکھے یا سونا کوئی نہیں ویکھے آؤ حضرت
آمینہ کہندیاں نے کہ میں انج دا سونا اج دن تک شہزادہ نہ ویکھے آؤ حضرت حلیمہ دروازے تے آئی آؤ اکیاں نے اے دے جے کوئی نہ اور مسلمانوں میں کیوں نہ کہا ہر کوئی کہندا اے دے جے کوئی نہ میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیاں اکھیاں ایسیاں اکھیاں کہ حضرت آمینہ تے دل اندر خیال آیا آکھیا ام ایمن جا جا کے ہمسایہ تے گھروں گوانیاں تے گھروں جناب سرما لے کے آؤ اور سرما لے کے جلدی آ جائیں میں اپنے شہزادے تی آنکھیاں تے اندر سرما پانا چاہنی آؤ اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی ولادت دے موقع تے ماں تے دل اندر کئی خیال آئے نے آخر وجہ کی یہ عالمی یجد کا یتیمن فآوا ایڈا سونا جنوں ویکھے آؤ تے دل اندر خیال آئے نے آسمانہ تو آواز آئیے آکھیا آمینہ اپنے پیار نال نہ ویکھ اس طرح نہ ویکھ کہ میرا شہزادہ یتیم کھلونے کون لے آ کے دے گا اتنا سونا ادھے سجنا تے بھیلیاں تیاں حوصلہ افزائیاں کون کرے گا آمینہ اس طرح نہ سوچ کہ تیرا لالے اس طرح نہ سوچ عبداللہ تی نشانی ہے بلکہ تیرے دل اندر خیال ہونا چاہیے کہ پتر تیرا ہے پیغمبر میرا ہے آمینہ لال تیرا وے تے محبوب میرا وے جدوں کھلونے آتیاں سرورتاں پہن گیاں آسمانہ دا چن ایدہ کھلونا بنا دیاں گا جدوں سیر دی ضرورت پائے گی دروازے تے جبریل آ جائے گا نوریاں دا سردار آ جائے گا سید الملائکہ ایدے دروازے تے آ جائے گا بسر تے چادر تان کے ستا نور چسے پہ اتلیاں آنکھیں پریشان نہ ہوئی ادھے دروازے تے براق لے کے غلام دروازے تے آ جائے گا براق سواری آلاؤ تے جڑا مہار پھڑن لئی دروازے تے غلام آئے گا یہ سارے نوریاں دا سردار ہوئے گا حضرت آمینہ تے دل اندر کئی خیالات آئے نے میرے آقا گل لمبی نہ ہو جائے ہر کسے آکھیا کہ ایدیاں اکھیاں سب تو آلاؤ عرصہ تو آواز ہوں دیئے ما زاغل بصر وما طغى میرے آقا جدوں ہتھاں دیواری آئیے میرے خالق میرے مالک میرے اللہ میرے داتا نے آکھیا وما رمیت اذ رمیت ولكن اللہ رمى حضرت مولانا زبیر احمد قاسمی صاحب حضرت مولانا عبد عثمان شاکر صاحب یقین کرو زبیر ماشاءاللہ آ گیا ہے تو سمجھو کہ میں جان لگا میرے کول بھی صرف نہ ہمیں 10-15 منٹ ہی نے انشاءاللہ میں کدھرے جانا نہیں لیکن میں محبت لینی چاہنا اللہ ساؤنڈ والے دے ساؤنڈ اچ برکت فرمائے اگر یہ شادی نہیں ہوئی تو اللہ دا بیاہ کرے جے ہو گئی ہے تو اللہ نے چنگے سونے پتر دے تو اللہ نے ایک اور بڑھی دے دے توجہ کرے آجے ماشاءاللہ ٹھیک اسی پہلے بس تھوڑی جی محبت چاہی دیئے اللہ انہا سارے مکے مدینے لے جا اچھی کہو یار آمین عزیزان ایمان آمرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا جدوں پاک پیغمبر علیہ السلام تے ہتھا مل ویکھے آؤ عرض تو میں سجایا وما رمیت اذ رمیت ولكن اللہ رمى اللہ کرے کہ اوکارے والے سبحان اللہ کہہ لین میرے مولا انہاں نو زبان دیتی آؤ اے بولن تیاں توفیقاں تے طاقتاں دے دے میرے آقا قرآن دی تلاوت کراؤ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک
آقا ذکر آقا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں تے سانا اس قدر منی آؤ تے میں گل کر رہے ہیں سا میرے آقا آئے نے ہر کسی نے خوشیاں کیتی آؤ ہر کوئی راضی ہو گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو اونا میرے عقیرہ او کون نے میرے پاک پیغمبر علیہ السلام تے سحر والے میرے پاک پیغمبر علیہ السلام تے علاقہ کمبا تے قبیلہ ہر کسی نے آکھے آؤ یہ دیکھے سونا کوئی نہیں تے میرا دل کردہ تسی بھی کہہ دے ہو کہ سونے جیا سونا کوئی نہیں ہر کسی نے منے آؤ میرے عقیرہ انہ مکے والے آکھے آؤ یہ صادق تے یہ دیکھے صادق کوئی نہ توجہ کرنا انہ لفظ عمل آج میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اپنے گھر اندر تشریف فرمانے میرے عقیرہ قتل و غارت لڑائیاں تے جھگڑے تے تنگا فساد انہ تی گھٹی تے اندر رچیا ہویا نکی نکی گل تو کئی سال قتل و غارت ایک چھوٹی جی گل تو کئی سال کمبے تے قبیلے مار دیتے گئے نے میرے عقیرہ مرغی تے انڈے توڑن تو 80 سال تک لڑتے رہ گئے 40 سال تیاں لڑائیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے ذرا محبت کرنا وما ارسلناک الا رحمتا للعالمین تے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ تو انہوں ہمیشہ عزت عظمت شان زندہ رکھے رزق بھی عزت والا اللہ عطا کرے موت آئے تے حالت ایمان اندر آ جائے میرے عقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح چلتے ہوں دے ہر کوئی کہندہ سچا آگے آؤ ہر کوئی کہندہ امین آگے آؤ ہر کسے آکھے سونے آؤ تیریاں سلفاں بھگیاں کسے تیاں سلفاں کوئی نہ ہر کسے آکھے آؤ یہ دے رخسار آتے یا رخسار کوئی نہ ہر کسے آکھے آؤ یہ بول دیتے موتی رول داوے میرے عقیرہ ہر کسے آکھے آؤ یہ دا حسن و جمال کمال اللہ اللہ ہر کسے نے آکھے آؤ یہ دی عزت دے کیا کہنے یہ دی عظمت دے کیا کہنے ہر کسے منے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام آ رہے نے میرے عقیرہ مکہ شہر تے بیت اللہ کی طرف میرے آقا آ رہے نے انہا سارے سردار آکھے آؤ اس واسطے میرے باپ علی محمد سمسام رحمت اللہ علیہ آکھے آؤ کہ او سردار سبھی سرداران دا میرے عقیرہ میرا بابا بولے آؤ کہ او سردار سبھی سرداران دا نالے ہاتھی او گنہاران دا میرے عقیرہ میری سرکار میرے آقا اس طرح آ رہے نے انہا سارے آکھے آؤ یہ صادق آگے آؤ ہر کسے آکھے آؤ امین آگے آؤ ہر کسے آکھے آؤ سچا آگے آؤ ہر کوئی انتیاں باتاں کردہ جا رہے آؤ ایمبولنس والے خاص کے تیرے اندر بھی حیاء ہوں دی میرے عقیرہ توجہ انہا لفظ عمل میرے پاک پیغمبر علیہ السلام آج زندگی گزارتے جا رہے نے میرے عقیرہ گزارتے آؤ منو او دن یاد آیا کہ جس دن انہا دعوت کرن والے آؤ دعوت کی تیئے میرے عقیرہ میرے پیغمبر سامان تے کول بیٹھے نے سردار ابو طالب آیا تے دیگر آکے روٹی تے دوالے ہونا چاندے نے لیکن ادھروں پیغام آیا آج کر کے راہب نے اکھیاں چک ویکھے آؤ ایک وال ویکھے آؤ تے جدوں ویکھے آتے کہندہ مینوں او نظر نہیں آیا جدی وجہ تو میں دعوتاں کیتی آؤ او دے صدا کوئی نہیں ہر ایک نو آکھے آپ دسو تے صحیح نہ تے سردار ابو طالب نے آکھے آؤ کہ اسا چھوٹا سمجھ کے سامان تے کول چھٹ آئے آؤ تے روٹی نہ لہ جاوانگے میرے عقیرہ جواب کی آیا آکھے گل سن لو ایک کوئی عام نہیں اے دیاں شانہ بڑیاں نے اے عام نہیں اے دیاں شانہ اچھی بولو اے دیاں شانہ محبت نال بولو اے دیاں شانہ ایک کون آیا جی دے آیا ایک کون آیا جی دے آیا بہارا نعرہ تکبیر شان
سعید رضا تے میں بڑھے ہو کے بھی جوان ہاں، تسی اکا ہی مر گئے ہو، کہو اچھی نعرہ تکبیر۔ ایک کون آیا جی دے آیا بہاراں مسلمانوں، اللہ دی قسم میرا مصطفیٰ آیا ہے۔ رب آکھیا سونیا جدوں تو گیا کوئی نہیں، ادو تاریکیاں تاریکیاں سن، اندھیرے اندھیرے سن، کوئی زندہ درگور اپنی بچیاں نو کردہ نظر آیا۔ آکھیا سونیا ہر پاسے ظلمات تیرے قدمان اہل ایمان خوشیاں ہویاں۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ میرے اللہ نے واضح گل کر دی تھی کہ خوشیاں کنہاں نو؟ صرف ایمان والیاں نو۔ حضرت ذیشان صاحب لقد من اللہ علی المؤمنین، کنہاں نو خوشیاں نے؟ او مومنو بولو ذرا اچھی بولو، کنہاں نو؟ اہل سنت نو۔ کنہاں نو خوشی ہے؟ اہل حدیث نو۔ کنہاں نو خوشی ہے؟ اہل حدیث نو۔ یا اللہ میری قوم جیڑی ہے نا ستی ہے تے پتہ نہیں کیڑا نشہ کر کے ستی ہے، میں جگاندی ٹر جانا ہے، مر جانا ہے، میری قبر تے تسی آ کے سوال کرو گے، میں کہاں گا علی بھی ستے ہی نے۔ اللہ کرے کہ تسی جاگ پو، جدو تسی جاگ پے نا جڑیاں تمالا اج کل پی رہی ہیں نا، بڑھیاں بھی نچن دیاں، بندے بھی نچن دے، خسرے بھی نچن دے نے، ہو کی رہا جی؟ جشن عید۔ یہ جشن بھی کوئی نہیں تے عید بھی، بولو ذرا، جشن بھی نہیں تے عید بھی نہیں ہے کی یہ مشن مصطفیٰ میرے پاک پیغمبر جناب محمد۔ اچھی کہہ دو ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پئیاں۔ ذرا چپ کر کے بیٹھے نے بولو ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پئیاں، کھڑے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں۔ اللہ دی قسم چوکے آنا صاحب کا صدر محترم، انہاں دی حالت بڑی پتلی ہے نہ، یہ سبحان اللہ جوگے بچارے ایڈے مسکین یتیم نے، انہاں کولوں سوما کولوں سبحان اللہ بھی کوئی نہیں، غصہ نہ کرے آج درود بھی کوئی نہیں۔ سچی گل کر رہے تھے، بچہ ایک نعت پڑھن لگا تو کہنا درود پڑھو، جی میں دم کران آئے نے زبیر قاسمی تو۔ عجیب لوگ ہو یار، تسی کیسی تواڈی قوت ہمت ہوندی سی پڑھنا کرنا پڑھن والے قرآن، اللہ دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے۔ ذرا سارے کہو آمین۔ یا ایوہ النبیو یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ہن شوق پورا کر لو، گرج کے گرج کے گرج کے گرج کے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی
میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے آقا دنیا تے آئے ہر کوئی خوش ہو رہے آؤ میرے آقا کوئی ایسا نہیں میں ایک حوالہ دے کے اپنی بات وال آماؤ سب تو بڑا دشمن میرے پاک پیغمبر علیہ السلام دا سب تو بڑا میرے پاک پیغمبر علیہ السلام تے بارے زبان کھولن والا میرے آقا ایک بچہ جاندہ اودوں تو لے کے آج تک ہر کوئی انہوں جاندہ ابو جہل تے نام نال میرے آقا ابو جہل میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا بہت بڑا دشمن آج ایک اللہ کھڑا دے یہ دیکھو سوال کیتا گیا آکھے ابو جہل تمہیں کلاؤ میں بھی کلاؤ کئی گلنا تم ویکھیاؤ آج میں سوال کرنا چاہنا ہوں میں تیرے کو پوچھنا چاہنا ہوں یہ تیرا اندر تیرا ضمیر امت دے بارے کی فیصلہ کر رہا میرے آقا دن رات میرے پاک پیغمبر علیہ السلام تے میرے پیغمبر تے غلاماتیاں مخالفتہ کرن والا ابو جہل یہ دیکھو نو پوچھے آگے آؤ کہ مکی مدنی سرکار تے بارے تیرا ضمیر کی اندر تیرا دل تیرے دل دیاں صداواں تیرے دل دیاں آوازاں کی نے تے جواب تے اندر نے قسمہ اٹھا لیں آؤ ایک قسمہ چک کے کہن لگ پہ آؤ آندہ مارا آئی تو او کھڑا والو میرا دعویٰ او دیتے ذرا غور کرنا یہ میرے پیغمبر دیاں اکھیاں سرمگی نے انہا اکھیاں دیاں دنیا تے اکھاں کوئی نہ میرے پاک پیغمبر علیہ السلام تے رخسار انہا تے رخساراں ورگے کسے مائی تے لال نو رخسار نہیں ملے میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام وال جن نے ویکھے آکھے سونے تیرے جیا آیا ہی کوئی نہیں ارستو آواز ہوں دیئے میں تے انجدہ بنائے آئی کوئی نہیں میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے بارے ابو جہل نے آکھے امارا آئی تو بی عینی ہاتین مثل محمد صلی اللہ علیہ وسلم اندہ اللہ دی قسم نہ چکے آنا کہ آمینہ تے لال جے آؤ عبداللہ تے چان جے آؤ میری اکھانے ویکھے آئی کوئی نہیں یہ دشمن کہہ رہے آؤ یہ مخالف کہہ رہے آؤ میرے پیغمبر تے خلاف بکواس کرنے والا تنہائیاں تے اندر قسمہ اٹھا کے دعویٰ کردہ جا رہے آؤ کہ میری اکھیاں نے آمینہ تے لال جے آؤ ویکھے آئی کوئی نہیں کون کہہ رہے آؤ ایک باری سارے بولو کون کہہ رہے آؤ ابو جہل قاری زبیر صاحب دشمن کوے اے دے جیا سوہنا بولو اے دے جیا سوہنا لکھن دشمن بھی تعریفہ لکھن دشمن بھی تعریفہ لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہو من امامت اے ہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفہ لیاقت اے ہو جئی ہووے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سوچ جامل خدا آنکھیں نہ جاگتنا خدا آنکھیں نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفہ لیاقت اے ہو جئی ہووے جیڑے سٹھن کنڈے راہاں وچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعا مانال بخشاوے اور رحمت اے ہو جئی ہووے مسلمانوں میرے نبی دے غلاموں ہر کوئی پیار کردہ ہے
मेरे नबी की मुहब्बत का दम भरदा। अज 40 साल गुजरे ने, इन्हां 40 सालों तो बाद मेरे पैगंबर पहाड़ की चोटी ते आए ने। इन्हां 40 सालों तो बाद जदों चोटी ते खड़िया हो के पल्लू हिलाया है, जदों कपड़ा हिलाया है, इस कपड़े नूं हिलदियां वेखिया अरब दा रवाज कि अज वेखिए ते सही की बनिया ने। हर किसे दौड़ ला दी है। ते मेरे नबी आखे आए, आमीना दे लाल आखे आए, अब्दुल्ला दे चन आखे आए, मक्के दे दुर्रे यतीम आखे आए। हर किसे नूं पुछया आखे लोगो मैं 40 साल गुजारे ने, मैं 40 बड़े गुजारे ने। इसके अंदर मेरा बचपन भी आया है, इसके अंदर मेरा लड़कपन भी आया है, इसके अंदर मेरी जवानी भी आई है। मैं एक एक तो पूछना चाहना वा कि मैनू किवें दा पाया है, किवें दा समझिया है। हर एक ने जवाब इको ही दिता है कि सोहने तेरे जिहा कोई नहीं, नहीं बोल लो सोहने तेरे जिहा, फिर बोलो तेरे जिहा कोई नहीं। कौन कह रहे ने? जिन्ना लड़कपन वेखिया, जवानी वेखी, बचपन वेखिया ते एक ने वेखिया ते हर किसी आखिया सादिक भी तू, अमीन भी ते सब तो सोहना भी। सरकार जिहा सोहना नहीं आया न आना है। सरकार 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 जिहा सोहना नहीं आया न आना है। ना रब ने रब ने रब ने रब ने रब ने ना रब ने बनाया है, ना रब ने बनाना है। मैं आप ते माड़ा निस्बत नो मेरी वेखो, मैं आप नकम्मा निस्बत नो मेरी वेखो। मैं आप ते को जावा निस्बत नो मेरी वेखो। जिते वल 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 जिते वल है निस्बत मेरी, उते फलकां दा परौना है। सरकार जिहा सोहना नहीं आया न आना। तवज्जो तवज्जो तवज्जो। और सोना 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 उंगली हिलांदा है, पिया चन नूं गिरांदा है। और सोना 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 उंगली उठांदा है, पिया चन नूं गिरांदा है। सोह रब दी ओ चन फल की कदमां विच आया है। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। लो जी भाई जफर दी खुशी विच मैनू भाई जफर नजर आ गया। इन्हां दी खुशी विच मैं एक गल करन लगा। सईद जिशान भाई ओ मेरे भतीजे हो, तवज्जो करो गल वाला। माशाअल्लाह इत्थे कई पान खाण वाले भी आए ने, कि खुआण वाले भी आए ने। या अल्लाह इन्हों उदों तक मौत ना दई जो तक मक्का मदीना ना वेख लैन। सारे कहो आमीन। ते मुसलमानों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका मक्कियों मदीने आए ने। मदीने शहर अंदर मेरा बाबा गया, बल्कि मैं इंज कवांगा मेरा इमाम मालिक गया है। शहर मदीना जफर मैं तेरी वजह तो गल शुरू की थी। जफर इकबाल कैसेट एंड सीडी सेंटर अल्लाह दा वास्ते गल ते गौर कर लई। ते जदों इमाम मालिक रहमतुल्लाह अलैह गए मदीने दी हुदूद, मदीने दियां गलियां, मदीने दे बाजार, ते इमाम साहब ने जुतियां उतार लईयां ने। इंज करके कच्छे ला के इमाम साहब चल पैंदे ने। ते किसे आवाज मारी
आखिया इमाम साहब जुतियां पैरी पाई दियां ने कच्छे नहीं लाई दियां क्यों उतारियां जे। ते इमाम साहब दा जवाब की आया, आखिया ओ लोगो इस गल दा मैनू भी पता है पर ये जुतियां तां लाइयां ने मेरे नबी दियां तलियां लगियां ने। हाय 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 मेरे नबी दियां तलियां लगियां ने। ते मेरा बाबा अली मुहम्मद शमसाम रहमतुल्लाह अलैह उथे टुर गए चले गए। जो पहुंचे ते हौली हौली टुरदे ने। बाबा बड़ा सादा जिहा सी ते बड़ा प्यारा जिहा बाबा हौली हौली गल्लां करदा। सौण वालिया अल्लाह तेनू मक्के मदीने लै जाए, इस तो बेहतर कर लई, इस तो अच्छा कर लई, मैं तेनू तोड़ फैसलाबाद तक दुआवां देंदा जावांगा। ते बाबा हौली हौली गल्लां करदा, नी तुसी किड्डियां बाबे नू पता है ये सुनदियां नहीं, अहले हदीस पता ए पत्थर बोल दे नहीं। ते हौली हौली गल्लां करदा बाबा, नी तुसा किड्डियां किस्मतां वालियां जे, नी तुसी किड्डियां किस्मतां वालियां जे, सोने शहर मदीने दियो गलियो। नी तुसा किड्डियां नी तुसी किड्डियां किस्मतां वालियां जे, सोने शहर मदीने दियो गलियो। नी तुसा किड्डियां किस्मतां वालियां जे, सोने शहर मदीने दियो गलियो। जिस गली विचों गली विचों गली विचों लंघ जांदा प्यारा सी, जिस गली विचों गली विचों गली विचों लंघ जांदा प्यारा सी, जिस गली विचों गली विचों गली विचों लंघ जांदा प्यारा सी। मुसलमानों मेरे पैगंबर दा गुलाम है हजरत अनस बिन मालिक आते ने लोगो जिदों सोहने नू लभना हुंदा सी असी गलियां चल पैंदे, जिधरों खुशबूआं आउंदियां जांदियां उधर ही टुरदे जांदे। वजह की है इत्थे एक गल याद आई है कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे चद्दे अमजद हजरत इब्राहिम खलील अग विच गए ने, सने वजूद गए ने। रब आखे या नारो कूनी बरदम व सलामा, अग ठंडी हो जा सलामती वाली। ओदी असमत नू सलाम आखा, ओदी असमत तो दुनिया कुर्बान कर दिया, ओदी असमत ते शाना तो मैं फिदा हो जावा। जिस पैगंबर ने आख्या ऐसा मेरी हुमैरा मेरी ऐस, मेरे पैगंबर मेरे आका ने इस तरह पेड़ा पकड़े आओ आख्या मेरी ऐसा तू रोटियां पका रही है जी। आख्या सोहने हो मैं रोटियां पका रही आओ। मेरे पैगंबर ने एक रोटी नू खड़े आओ अपने हाथां नाल ते तंदूर अंदर लाया है। नबुव्वत वाला हाथ पीछे आ गया है, सिर्फ हाथ लगा है, सिर्फ निस्बत की वजह तो कहंदा जा रहा है नी तुसी किड्डियां किस्मतां वालियां जे। उकाड़े वालो माँ आमीना सैयदा आमीना उलमा इकराम मिस्कीन नू मुआफ करे जे, ना भी करोगे तो डर कोई नहीं। अज तक जो भी बयान किया अलहमदुलिल्लाह सीने दे जोर ते कीता ते हिक नाल कीता ते कीता अल्लाह दे फजल नाल। मेरे नबी दी मां हाय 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 इंज जा रही ने, एक नुकीला पत्थर आ गया पैर थले। हुण मां जी दा पैर अचानक पत्थर ते आया, दिल विच ख्याल आया कि यह नुकीला पत्थर मैनू खुबेगा, नोक चुभेगी। पर मैं सदके जावां जो मां आमीना दा कदम उत्ते आया है वह नुकीला पत्थर गुलाब दा फुल बन गया है। हाय हाय हाय। पर तुसी सुती कौम हो,
तुहाडे नाल किहड़ियां एवियां गल्लां करनियां ने। चलो एक दो गल करिए तो इजाजत चाहिए। नी तुसां किड्डियां नी तुसी किड्डियां किस्मतां वालियां जे सोने शहर मदीने दियो गलियो। जिस गली विचों लंघ जांदा प्यारा सी। तवज्जो तवज्जो तवज्जो। जिस गली विचों लंघ जांदा प्यारा सी। महक उठदा महल्ला सारा सी। तुसा उस खुशबू दियां मसीहा होइयां अंबर कस्तूरी दियो ढलियो। नी तुसा किड्डियां नी तुसी किड्डियां किस्मत वालियां जे सोने शहर मदीने दियो गलियो। किवें चुम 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 फावियां हुंदियां रहियां मेरे पीर दे पैरां नूं ऐ झलियो। मुसलमानों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम अज 40 सालां तो बाद आखिया मैं पूछना चाहना कि इन्हां सालां ते अंदर कोई ऐब होवे, कोई गल होवे, कोई इतराज होवे, कोई तनकीद होवे। हर एक आखिया सोहणिया तेरे जिहा वेखिया कोई नहीं। तेरी जवानी भी आला है, तेरा बचपन भी आला है, तेरा लड़कपन भी आला है। तेरी जवानी इंज दी जवानी है कि तेरिया अखां दे अंदर ओ शर्मो हया वेखिया, ओ शर्मो हया वेखिया कि साडे मक्के दियां कवारियां तेरे वल वेख के शर्मो हया दा दरस सिखदियां ने, हया दियां चालां चलदियां ने। अल मुख्तसर मेरे पैगंबर आखिया फिर सुन लो मैं ऐलान करना चाहना वा। कुलिया अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। यार अल्लाह वास्ते एक बारी उच्ची कह दो ओ खलोता महला भी कवे एक बारी सारे अल्लाह दी रजा लई। मैं पिछे वेख रहा वली कामिल बड़े बड़े बुजुर्ग बड़े बड़े शैख हजरत अबू बकर सिद्दीक जैसे भी तशरीफ ला आए ने। तो यार ये स्टेज वाले केड़ा गुनाह है सुभान अल्लाह कहना। एक बारी सारे सीने दा जोर ला के कह दो सुभान अल्लाह। अजीजान ईमान आ मेरे मुसलमान वीरा रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका इस जगह ते ऐलान कीता अय्युहन्नास तुफ्लिहू दा मैसेज पैगाम आया। इन्हां दियां कन्नां दे अंदर जदों आवाज आई है कि पढ़ लो ला इलाहा इल्लल्लाह। सिर्फ 7 मिनट के अंदर मैं अपनी बात समेट लवांगा इंशाअल्लाह। सौण वाले भाई इस तरह चलना अल्लाह दा वास्ता जरा गौर करना। स्टेज तो लैके मेरे मजमाए आम के अंदर मेरे मुअस्सस सामीन जरा वफा कर लेना। आ मेरे अतीरा जो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इन्हां दी जुबानों सुने आओ। हर एक ने सादिक आखे आओ, हर एक ने अमीन आखे आओ, हर एक ने हुसैन आखे आओ, हर एक ने जनाब जमील आखे आओ, हर एक ने सादिक आखे आओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी आओ अजमतां दा हर कोई डंका बजा रहे आवे ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम आखे आओ पढ़ लो ला इलाहा इल्लल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम पहले शिरक दा रद कीता। आ मेरे आखिरा जेड़े मेरे अल्लाह दी जातो सिफात दे अंदर इन्हां शरीक ठहराए हुए ने। सब तो पहला उन्हां दी गर्दन ते लाम दी तलवार चलाइए। आ मेरे आखिरा इस तरह चलाइए कि हजरत पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका ने पढ़े आओ आखे आ पढ़ लो ला इलाहा। आ मेरे आखिरा जो आखे आओ व इलाहुकुम इलाहुम वाहिद ला इलाहा
الا هو الرحمن الرحیم۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اعلان کرنا شروع کیتا، پہلے نمبر تے پہلا سیر میرے آقا گل کیتی ہے، کوئی الہ نہیں صرف اکو اللہ، ذرا محبت کرو تے سما بن جائے۔ اللہ دی قسم میرا دل کر دے شاید میری زندگی دی آخری تقریر، آخری الفاظ، آخری سپیچ ہوئے، اس واسطے میں چاہنا تھوڑی ای وفا کر لو، ابھی تھوڑیاں دیاں گلاں میں مسکین تے نال مل کے کر لو۔ میں کچھ گلاں دا سوال کرانگا جنہوں جواب ہوندا اپنے اللہ دی رضا واسطے بولے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح تلوار چلائیے، لا الہ کوئی الہ نہیں میرے آقا، لا الہ کوئی مشکل کشا نہیں میرے آقا، لا الہ کوئی عبادت دے لائق نہیں، لا الہ کوئی بندگی دے لائق نہیں، لا الہ کوئی تیریاں سوارن والا نہیں، کوئی ڈوبیاں تارن والا نہیں، کوئی پھنسیاں بننے لان والا نہیں میرے آقا، کوئی بچیاں بچے دین والا نہیں، لا الہ کوئی تینوں جناب مشکل تے وقت تینوں بننے کڈن والا نہیں میرے آقا، کوئی نصر و نیال منت منوتی تے لائے کوئی نہیں۔ ہن سرا جواب دے کون ہے؟ اللہ دی قسم مزہ نہیں آیا، میں اللہ نو گواہ بنا کے کہہ رہا ہوں کہ میں نو سکون نہیں ملے، مزہ نہیں آیا۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں سارے شریکانوں، انہاں سارے معبودان باطلانوں اس جگہ تے کٹیا کپیا تے لام دی تلوار چلائیے، آکھیا کہ حاجت روا کون ہے، مشکل کشا کون ہے، بگڑیاں بنان والا کون ہے، پھنسیاں بننے لان والا کون ہے؟ اللہ اللہ جدو ایک اللہ ہوئی، اللہ الہ الا اللہ، صرف ایک اللہ، ایک کوئی اللہ، ایک کوئی اللہ، ہر جا ہر تھانتے تائیتے میں کہنا چاہنا ہوں لا الہ دے آکھن کارن تے ہور الہ نہ کوئی، لا الہ سبحان اللہ۔ محمدی محمدی سیدی مرشدی حضرت مولانا حافظ عثمان شاکر صاحب، لا الہ دے آکھن کارن تے ہور الہ نہ کوئی، دے آکھن کارن تے ایک کوئی صحیح کی توئی، محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر کہ اوئی، او کلمہ پڑھ کے قبراں پوجے تے بیڑا غرق کہ اوئی، علم پڑھے اسرا
نہ ہون تے جڑا ہون اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں چڑھیے لال نگینے او سوم کولوں کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لاکھ خزینے او بلیا باج توحید تے جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے رات دا جاگن بہوں کھائی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن اتے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرس والا ایک جاگ دا یار راتی وارسا سب گلہ چوٹیاں نی ایکو جاگ دا پروردگار راتی گل کر رہے ہیں ماں خالی مکانی نہیں میں گل کی ہو گیا گل سن لو لا الہ ایک باری سارے پڑھو لا الہ سارے نہیں بولے لا الہ ہر دم اللہ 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 کر عبداللہ ظہیر صاحب مسلمانوں ہولی جی کہہ دیو ظفر صاحب یقین کرو میں انہوں اللہ واسطے محبت ہے تو انہوں پتا ہے میں ہمیشہ تو آڈا بنے آ رہے آؤ تے تُسی ہورا نال محبت دیاں پینگا چڑھان دے رہے میں اس واسطے کہنا چاہنا ہوں ہر دم اللہ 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 بلے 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 تھے بڑے بڑے آج اللہ دے ولی ماشاءاللہ دس رہے نے کئی وفادار دس رہے نے کئی بے وفا دس رہے نے اللہ تیرا شکر ہے جمیں دیوی نے میرے ہی نے تے اللہ اے پامے خلیل ہوئے تے پامے جمیل ہوئے اللہ جیڑے بھی ہون مولا انہا ساریاں تی رحمت فرما اللہ انہا جنہ بھی تیرا نام لیا ہے مرد وقت انہا دیاں زبانہ تے تیرا نام آ جائے کبھو ہے ایک باری اللہ پھر کہو ہاں اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت تو ستا تے تیرا رب جاگدا تیری ڈاڈے نال پریت ہر دم اللہ ٹھنڈ پہ جے گونج پیدا ہو جائے انج لگے جی میں سمندر دی چھل آ رہی ہے ہر دم اللہ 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 کر ہر دم اللہ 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 کر میرے نال مل کے پڑھ لو ہر دم اللہ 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 کر یہ پتہ ہی کر دے جے پہ میرے دیکھو میں کہنا کہو اللہ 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 او جڑے غیران دے پجاری نے نا غیران دے پجاری غیران دے نسبت بھی غیران نال عبادت بھی غیران دی نسبت مصطفیٰ چھڑ کے ہور نسبتاں ایک تے رب دا در چھڑ کے کدی قبر اتے کدی شجر اتے کدی چنڈی اتے کدی چنڈے اتے کدی ڈنڈے اتے ہائے ہائے عرصتو آواز ہوندی ہے جے تو میرا در ملیا ہوندا تے در بدر نہ ہوندا جے تو میرا در ملیا ہوندا تے در بدر نہ ہوندا ہر دم اللہ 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 کر نور سے اپنا سینہ بھر حاجت پوری کر دے گا حاجت پوری کر دے گا خالی دامن بھر دے گا
گل مکائیے تسی نہیں ہن سننا چاہتے ایک گل کہہ کے حضرت قاری عبدالحفیظ صاحب رحمۃ اللہ علیہ کہا کرتے سن ہم ہی سو گئے داستان کہتے کہتے انجی میں اپنی گل مکا دینا ایک آیت ضرور پڑھاں گا وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ اچھا جی جی ساؤنڈ والا پیار کرے گا تو انشاءاللہ ٹھیک ہے اچھا یہ بھی ایڈے سیانے نے آصف دین دے پرچیاں ہی نے اللہ اکبر اللہ انہاں دیاں پرچیاں بھی قبول فرما لے گوڑے چھڑ کے کہو آمین وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ عزیزان من نعرہ تکبیر مشرق کے حق اہل حدیث حضرت مولانا اسلم صدیقی صاحب میر ملکی جمید الحدیث الاوقات زندہ اللہ دی قسم کڈا دا سا ایکو سا چی مولانا اسلم صدیقی امیر مرکز جمعیت احمدی ضلع اوکاڑا ماشاءاللہ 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 حضرت شیخ محترم ماشاءاللہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا ماشاءاللہ امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع اوکاڑا تشریف لایا انہیں تے واقعات نہیں میں ہن صرف دو گلاں کرنی ہیں نکیاں نکیاں میں بالکل دو ٹوٹ کے چھوٹے جے وہ کیوں کرنے نے کہ میرے نبی نے شرک دا کی کیتا ہے قلع قما شرک نو کی کیتا ہے مٹایا ہے تے میرے پاک پیغمبر جناب محمد اچھی کہو ذرا بڑے اوکھے دن گزارے تیڑے آن کولوں پہلے بس انہا کو بڑا میرے نبی آئے میرے پیغمبر آئے تے جدوں اعلان کیتا ہے نا رسالت دا نبوت دا بیت اللہ کنے بت سن بھائی کنے سارے نہیں بولے کنے 360 بتاں تو آقا سانوں چھڑایا 360 بت توڑے علی بن ابو العاص نواسا ساڑھے بھی مولوی نہ کئی کٹلی مولوی ساڑھے کئی بچارے کئی ایڈے مسکین نے انہوں نے انہا بھی نہیں خیال ہوندہ مسکینانو یتیمانو پڑھان دے بخاری نے ویسے ماشاءاللہ لیکن انہا بھی نہیں خیال ہوندہ کہ جڑا باپ دی عمر دا ہے جی ساری عمر دین وچ گزری ہے انہوں میں کس لفظہ نال کنہ لفظہ نال میں او دے بارے گل کرنی ہے انہا احساس نہ جتھے روے اتھے تے پھر موت ہی چنگی ہے نا اتھے تے پھر ماتم ہی چنگا ہے نا کہ جتھے بڑیاں دا احترام نہ رہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا نہ اس حدیث دا احساس نہ لا تسب الاموات انہا لفظاں دا خیال راضیہ ماں کی ایسا رضی اللہ تعالی عنہ تو آؤ میں آج آپ کو یہ پیغام دے کے سنا کے اجازت چاہتا ہوں کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے شہزادے کو آواز دی علی کو بلایا ابو العاص کے شہزادے کو بلا کے سیدہ زینب کے بیٹے کو اپنے کندھوں پہ سوار کیا کہا ان کو گراتے جاؤ ان کو زمین پہ گرانا تمہارا کام ہے وجہ کیا ہے یہ معبودان باطلہ زمین پہ گرا کے چھوڑیں گے اللہ کی توحید کا پرچم لہرا کے چھوڑیں گے جب میں نے دیکھا حضرت علی بن ابی طالب کو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے کہا علی آ جاؤ حضرت علی کو بلایا گیا حضرت علی سے کہہ دیا گیا اٹھاؤ مسلم شریف کو میرے پیغمبر نے صدا لگائی علی جاؤ نکلو کہا آقا آرڈر کیا ہے فرمایا جو قبر اونچی ہو جو قبر پکی ہو ایک جناب بالشت کے برابر کرتے جاؤ اونچی قبروں کو گھراتے چلے جاؤ مقصد کیا ہے کہ شرک کو مٹا دیا جائے شرک کے اڈوں کو ختم کر دیا جائے یہ مصر مصطفیٰ تھا یہ میرے پیغمبر کا مقصد تھا کہ میرے اللہ نے غیروں سے چھڑا کر ایک کے در پہ جھکایا اور کہا سب کو چھوڑ دو در ہو تو کس کا ہو
سر ہو تو کس کا ہو؟ ہمارا ہو۔ اور آخری پیغام حضرت خالد بن ولید سے کہا، 30 نوجوان 30 فوجی دیے، حضرت خالد بن ولید کو کہا جاؤ جا کے عزا کی گردن اڑا دو، عزا بت کو توڑ دو۔ کہا یا رسول اللہ لوگ کہتے ہیں کہ عزا کے پاس جائیں تو کچھ ہوتا ہے۔ کہا خالد جب تو نام اللہ کا لے گا تو کچھ نہیں ہوگا۔ حضرت خالد بن ولید گئے، عزا کے بت کو توڑا اور توڑ کر واپس آئے۔ گدی نشینہ نے کیا کہ تیرا کچھ نہیں رہنا، نیڑے نہ ہوئی، لت ٹوٹ جائے دی، اکھ کانی ہو جائے گی، فلاں ہو جائے گا۔ خالد بن ولید توڑیا، واپس آ گئے تے میرے پیغمبر کیا خالد پھر واپس جاؤ تو اسی کم پورا کر کے نہیں آئے۔ کم پورا، اگر کوئی ورکر کام پورا نہ کرے انہوں دوبارہ ٹورنا بھی سنت ہے، انہوں سمجھانا بھی سنت ہے۔ امیر صاحب ایری کی آوی علی کے اسنا لائی جاؤ تے پجائی جاؤ، میرے مصطفیٰ کیا خالد جاؤ کچھ ویکھے یا نہیں یا رسول اللہ، فرمایا جاؤ پھر تے جا کے ویکھیا تو ایک برہنہ عورت ہے، برہنہ عورت، ننگی عورت، وہ جناب اس جگہ تے اپنے سر تے مٹیاں پا رہی ہے، سر تے مٹیاں پا رہی ہے تے ادھروں چیخا مار دے، چیلے چمچے کرچے دوڑ دے جا رہے نے۔ جدو دوڑ دے جا رہے نال کے دے پھڑ لا عزا، پکڑ لا ہونی عزا، او جدو او دی گردن تن تو جدا کی تھی عورت دی، واپس پلٹ گئے۔ اللہ دے رسول ایسا اس طرح ہویا، ایک عورت سی، میرے پیغمبر نے فرمایا وہ جننی سی، اوہی عزا سی، تو اس عزا دی گردن تن تو جدا کر رہے ہیں۔ حضرت سعد بن زید رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بھی روانہ کیتا، جا منات نو مار کے آ، اور میرے نبی نے انہاں بتاں نو توڑیا، تسی بتاں نال پیار کر دے جے۔ دعا ہے کہ اللہ سانو اپنے دردہ فقیر بنائے، مشن مصطفیٰ تے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ عقیدہ توحید تے آ جاؤ اور عقیدہ توحید بیان کرو۔ دعا ہے کہ اللہ مشن نال محبت دی توفیق عطا فرمائے۔ تاریخ اسلامی اندر میرے رسول، میرے آقا، میرے نبی تو لے کے جشن عید لفظ نہ بخاری اندر، نہ مسلم اندر، نہ ترمذی اندر، نہ نسائی اندر، نہ ابن ماجہ، نہ ابو داؤد، نہ کنز، نہ قدوری، نہ ہدایہ، نہ اصول الساسی، نہ در مختار، نہ فتاوی رضویہ۔ گل اے ہوئی ہے کہ اج تو اللہ دا واسطہ جے اصلاح کرو، انہیں دور نہ نکل جاؤ۔ کی مطلب دور تو کہ تسی انہیں دور نکل گئے ہو، انہیں دور نکل گئے ہو۔ اس ربیع الاول، پہلی ربیع الاول تو لے کے ڈانس مسلسل ہو رہا، بیت اللہ دا ماڈل بڑا سارا بنا کے او دے اگے خسرے نچائے جا رہے نے، حتیٰ کہ عورتاں ڈانس کر رہی ہیں۔ سوشل میڈیا تے چیک کر لو، ویکھ لو، کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کچھ کروان آئے سن کہ کڑیاں منڈے رل کے ڈانس کرنگے، عشق مصطفیٰ میں تمال ڈالو، پیر صاحب اعلان کرنے کو تمال شروع ہو جاندی ہے۔ لو جی مینوں بار بار آکھیا جا رہا ہے تے میں گل کرا ساؤنڈ والیا، اس سے نہ تے ذرا تھوڑی جی محبت کر۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ امیر صاحب نعرہ تکبیر، شان مصطفیٰ، ماشاءاللہ کیا تھا، کیا عظمت تھا۔ صحابہ، عظمت صحابہ۔ میں جدوں دا آیا نا اس طرح رکے ہی دے رہے جے میں تے جاندیاں بھی رکا ہی دینا ہے۔ اللہ اکبر، نعرہ تکبیر، پھر کہو ذرا نعرہ تکبیر۔